والدین دی خدمت دا، والدین دی گل منن دا۔ اس واسطے میرے بھائیو نوجوانوں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جڑا بندہ چاہتا ہے میری عمر لمبی ہوئے وہ اپنے بوڑھے والدین دی خدمت کرے، اللہ تیری عمر بھی لمبی کر دیں گے۔ جڑا بندہ چاہتا ہے میرے رزق چا اضافہ ہوئے، بوڑھے والدین دی خدمت کر، اللہ تیرے رزق دے اندر بھی اضافے کر دیں گے۔ ہن کیڑا بندہ جڑا نہیں چاہتا میری عمر لمبی ہوئے؟ بول دے نہیں تیری رزق چا اضافہ ہوئے، سارے ہی چاہتے ہو۔ جنہ دے والدین نے بوڑھے والدین دی خدمت کرو، نہیں تے انہاں نو پوچھو جنہ دے ہے ہی کوئی نہیں۔ بڑی عظیم نعمت۔ اگلے دن نا میں تھانوں ایک گل سناواں، عثمان شاکر منڈا ہے جہانیاں دا، قاری صاحب جہانیاں دا، حضرت صدیقی صاحب نے بھی پتہ ہے۔ میں اتنے گیا، وہ بچے نے الرحیق المختوم مکمل زبانی یاد کی تھی، مکمل۔ اسلام آباد مقابلہ آیا، منڈا فسٹ آیا، وہ جتوں الرحیق المختوم کھول کے پڑھ دے ہیں وہ کو پڑھدا ہی فر فر، انہاں پتہ نہیں کنے کو صفحات تو پڑھی، وہ منڈا کدے بھی نہ اٹھ گیا، وہ فسٹ آیا۔ منوان لفظ تو لفظ، حرف تو حرف، اس بچے نو الرحیق المختوم زبانی یاد۔ انہوں پوچھا بھی تو کیڑی مجون کھانا ہے، تیرا بڑا حافظ ہے یار، بڑا ذہن ہے۔ تو اس بچے نے جڑی گل کیتی ہے، لکھاں من سونا ہوئے تے لکھ کے لے جو حق ادا نہیں ہوندا۔ وہ بچہ کی آندا ہے میں تے انتہائی غریب کردہ بچہ واں، مجون کیڑی کھانی ہے، میں اپنی ماں نو چار پائی تے با کے تے ماں دے پیر دھو کے او پانی پینا واں، پانی پینا، ماں دے پیر دھو کے پانی پینا۔ اللہ نے مینوں اینا حافظہ دے چھڑیا، میں کتاب ایک کری پڑھا مینوں یاد ہو جاتی۔ مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ، انہوں نے جمعے دے اندر ویسے ہی گل کی تھی کہ جس بندے دی دعا قبول نہیں ہوتی ماں دی جتی سر تے رکھ کے دعا کرے اللہ دعا قبول کر لے۔ اتنے نذیر حلوائی ہے، اجے بھی ہے، انہوں کوڑ دی بیماری سی، بڑا علاج انہیں کرایا۔ مولانا نے جمعے چے گل ایویں ہی کر دیتی کہ تو کوئی کتاب جو نہیں پڑھی، اللہ نے کڑوا دی۔ وہ پچھلی راتی اٹھ کے نا انہیں ماں دی جتی سر تے رکھ لئی تے دعا کیتی ہے، اللہ نے کوڑ دی بیماری تو شفا عطا کر دیتی ہے۔ اس واسطے میرے بھائیو بوڑھی ماں دی خدمت کیجئے۔ دو جگ اندر جے تو سکھ چاہنا ہے، دسا عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو ہی جی لیا کر۔ اچھا بولنا ماں تو بول بیٹھی، ماں سامنے لبانوں سی لیا کر، جے تینوں سکون دی لوڑ ہووے پیر ماں دے تو کے پی لیا کر۔ جاواں صدقے میں ماں دے نامی اتوں، ماں آکھیا سینے چ ٹھڈ پیندی، جدوں نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھڈ پیندی۔ جڑا ماں نو کرے نا کنڈ یارو اودی کدے وی پنجے نہیں کنڈ پیندی۔ ماں دا جیڑا وی بے ادب ہووے پسروری اونوں دعا جہانا چ پھنڈ پیندی۔ میرے پیغمبر علیہ السلام نے رضائی ماں دا ادب کر کے وکھایا ہے۔ جدو حنین فتح ہویا 6000 قیدی بنا لے نے، انہاں قیدیاں دے اندر میرے نبی دی رضائی ماں حلیمہ بھی ہے تے رضائی پین شیمہ بھی ہے تے رضائی ماں حلیمہ بھی ہے۔ وہ لوگوں پین شیمہ بھی ہے تے حلیمہ بھی ہے،
دوہاں نو ہاتھ کڑیاں لگیاں نے تے جگاں دے پیر دے کول آ جاندیاں نے آندیاں نے نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتھے وے تے جگاں دے پیر دا دور خیمہ لگا ہے تے دوویں جڑیاں آندیاں نے دسو تے صحیح جدو اکھاں چکھاں مل گیاں سارے راز ہی کھل جان گے حقیقی ماں نہیں جدا دودھ پیتا ہے وہ ماں ہے تے ہاتھ کڑیاں لگی ہیں تے رحمت للعالمین چ قاضی سلیمان سلمان منصور پوری لکھ دینے جدو پین ویر دے سامنے جاندی ہے یہ پین دی ملاقات 53 سال تو بعد ہو رہی ہے تے ایسرا ویر دے سامنے گئی ہے تے آندی ہے وے ویرا چھوٹیا ہوندیاں میں تینوں لوریاں دیندی رہیاں اے تو نکیا ہوندیاں منوں دندی وڈی سی جدا نشان اجے وی ہے وے تے آدھی کی ہے سنوے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھا دردان دیا گلا کرنیاں نے کچھ میں نال او تیرے نکیا ہوندیاں ویکھی سی تیری شکل پیاری بڑھیا ہویا کر ویکھی ہن میں تجھی واری سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تمہیں ویر پیارا تو ساڈے کر وچ پروش پائی تے گلا یاد کرائیاں میں شیما اے تیری ماں حلیمہ اسی دوویں تیری دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیا پیر جگاں دا اج تو بن گیا پیر جگاں دا تے پایا شان اچیرا اے صحابہ تیرے پکڑ لے اندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں کئی دی ہو کے آئیاں تیرے دوارے ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے موڑے آؤ تو چادر لا کے پاک رسول الہی ایٹھ وشائی حلیمہ کارن ایٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلاندی اے جے میری پین شیما جو رہی ہے منو کڈاندی حکم دیتا صحابہ تائی رب دے رسول پیارے
ادب و احترام و شیما دے پاروں ادب و احترام و حلیما دے پاروں اے چھڈ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا بہن شیما ماں حلیمہ دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا یہ 6000 دا 6000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے اس واسطے نوجوانوں اپنی جوانی نو تباہ مت کیجئے اگر چاہتے ہو دنیا تے آخرت کامیابی ملے اپنے بوڑھے ماں باپ دی خدمت کیجئے انہاں دا احترام کیجئے انہاں دا ادب کیجئے اگر چاہنا ہے میری اولاد میرا ادب کرے پھر بوڑھے ماں باپ دا تو ادب کر تیری اولاد تیرا ادب و احترام کرے گی اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے